صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا، پوچھیا سی ایک صحابی دسو پسند کی، پوچھیا سی ایک صحابی دسو پسند کی، دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا، دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا، جس غار وچ نبی تے صدیق گئے سی، جس غار وچ نبی تے صدیق گئے سی، اج وی رستہ ویندی اے غار مصطفیٰ دا، اج وی او رستہ ویندی اے غار مصطفیٰ دا، صدیق دی وفات نازا حبیب باری، صدیق دی وفات نازا حبیب باری، صدیق ایسا فرما بردار مصطفیٰ دا، صدیق ایسا فرما بردار مصطفیٰ دا، اوتھے صدیق
تے فاروق دا ویو تھے اوتھے صدیق دا تے فاروق دا ویو تھے طیبہ دی جس جگہ تے دربار مصطفیٰ دا طیبہ دی جس جگہ تے دربار مصطفیٰ دا جس نے نہ منیا یاران مصطفیٰ نو جس نے نہ منیا یاران مصطفیٰ نو در اصل اس نے کیتا انکار مصطفیٰ دا در اصل اس نے کیتا انکار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ